وزیراعظم شہباز شریف دا ولی عہد محمد بن سلمان نال ٹیلی فونک رابطہ، سعودی عرب اتے حملیاں دی شدید مذمت، علاقائی امن لئی سفارتی کوششاں اتے تبادلہ خیال۔ دوناں ملکاں دے وچکار قریبی رابطے جاری رکھن اتے اتفاق۔ پاکستان دا مشکل ویلے وچ سعودی عرب دی غیر متزلزل حمایت دا اعادہ۔ وزیراعظم دا کشیدگی وچ کمی تے امت مسلمہ دے اتحاد دی ضرورت اتے زور۔ وزیراعظم نے شاہی خاندان تے سعودی عوام نوں عید دی مبارک وی دتی۔ امریکہ نے پاکستان دے ذریعے ایران نوں 15 نکاتی امن منصوبہ بھجوا دتا۔ نطنز، اصفہان تے فردو دے جوہری پلانٹس نوں ختم کرن دا مطالبہ۔ آکھیا، ایران دی سرزمین اتے یورینیم افزودگی نہ کیتی جائے، آبنائے ہرمز وچ آزاد میری ٹائم زون قائم کیتا جائے۔ ایران نوں خطے وچ پراکسیز نوں فنڈنگ بند کرنا ہوئے گی۔ ایران جوہری ہتھیار نہ بنان اتے رضامند اے، امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا دعویٰ۔ آکھیا، ایران اس وار سمجھداری نال گل کر رہیا اے۔ ایرانی قیادت ختم کر دتی، ایہہ رجیم چینج اے۔ مارکو روبیو تے جے ڈی وینس ڈیل دے عمل وچ حصہ لے رہے نیں۔ اقوام متحدہ وچ اسرائیلی سفیر دا آکھنا اے، اسرائیل، امریکہ تے ایران مذاکرات دا حصہ نہیں۔ ایران اسرائیل تے میزائلاں دی بارش کر دتی۔ اسرائیل شہر بنی برک وچ 12 اسرائیلی شدید زخمی، تل ابیب وچ چھ افراد زخمی، کئی عمارتاں تے گڈیاں تباہ۔ ایرانی پاسداران انقلاب دے مطابق صہیونی رجیم دے انٹیلیجنس ایجنسیاں نوں مقبوضہ علاقیاں وچ نشانہ بنایا۔ اربیل وچ ایران مخالف کرداں دے ٹھکانے اتے وی حملے، کویت ایئرپورٹ اتے وی حملہ، اگ بھڑک اٹھی۔ سعودی عرب دا مشرقی علاقے وچ 20 ڈرونز تباہ کرن دا دعویٰ۔ اسرائیل دے ایران اتے نویں حملے، تہران دے ورامین شہر وچ 12 افراد شہید، درجناں زخمی۔ بوشہر وچ ایرانی ایٹمی تنصیبات دے نیڑے حملہ۔ ایرانی سرکاری نیوز ایجنسی دا آکھنا ہے کہ ایرانی ایٹمی توانائی تنظیم نے حملے دی تصدیق کیتی ہے، کوئی جانی نقصان نہیں ہویا۔ پاسداران انقلاب نے ایرانی وزارت انٹیلیجنس they had quarter نوں نشانہ بنان دا دعویٰ کیتا۔ پینٹاگون دا 3000 فوجی مشرق وسطیٰ بھیجن دا منصوبہ۔ اسرائیل نے ٹرمپ نوں آیت اللہ خامنہ ای نوں شہید کرن اتے قائل کیتا۔ سابق سربراہ سی آئی اے لیون دا آکھنا ہے کہ اسرائیل نے ٹرمپ نوں یقین دلایا، خامنہ ای دی شہادت نال رجیم چینج ہو جائے گا۔ اسرائیل نے امریکہ دونوں نے ہی احمقانہ طور تے غلط حساب کتاب کیتا۔ سی آئی اے دے سابق سربراہ جان دا آکھنا ہے، صدر ٹرمپ نال زیادہ ایران دیاں گلاں اتے یقین کرداں۔ ایرانی حکومت ولوں ٹرمپ انتظامیہ نال کسے قسم دی گل بات نہیں ہو رہی۔ پاکستان دی کشمیری رہنما آسیہ اندرابی، فہمیدہ صوفی تے ناہیدہ نسرین نوں سزاواں دی مذمت۔ مقبوضہ کشمیر وچ انسانی حقوق دی صورتحال اتے عالمی برادری نوں نوٹس لین دا مطالبہ۔ ترجمان دفتر خارجہ دا آکھنا ہے کہ فیصلہ انصاف دی سنگین خلاف ورزی ہے۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی تے وزیر اوورسیز پاکستانیز سالک حسین دی زیر صدارت اجلاس۔ پاکستانیاں لئی سسپینشن، ریزیڈنٹ کارڈ دے حصول توں متعلق پیش رفت دا جائزہ۔ وزیر داخلہ محسن نقوی نے آکھیا، بیرون ملک مقیم پاکستانیاں نوں پاسپورٹ دا جلد اجرا پہلی ترجیح ہے۔ کسے مجرم یا مطلوب ملزم نوں ہرگز پاسپورٹ جاری نہ کیتا جائے۔